دن قیامت دا دن ہوئے گا، چہرے دے اتے گوشت نہیں ہوئے گا، ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں۔ چہرے دے مار نہیں ہوئے، چہرے دے اتے گوشت نہیں ہوئے گا، ہڈیاں ہی ہڈیاں ہوں گی۔ اللہم لا تجعلنا منہم یا رب العالمین۔ اور ایک حدیث دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ بلا گزر مانگدا ہے، بغیر کسی وجہ تو مانگدا ہے، اللہ دے نبی فرماندے نے وہ اسی طرح جویں جہنم دے انگارے پیا کٹے کردا ہے، چاہے تے انہاں نوں زیادہ کر لے، چاہے انہاں نوں تھوڑے کر لے، وہ جہنم دی اگ پیا کٹھی کردا ہے۔ اور اللہ دے پاک نبی